ہاں ہادی، کبوتر کھڑنا گھر؟ لے جاتے ہیں۔ چل ٹھیک اے، گھر لے کے چلنے آں۔ تے ایدھروں جناب طاہر جیہڑا نا کبوتر کڈھن ڈیا۔ اوہ اتے جناب، او تیبو صاحب ویکھو، ایہہ کدھر چڑھے جے۔ بھائی، او تیری مہربانی، توں اوتھے ای رہ، سانوں تیری ضرورت نہیں۔ بس، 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 بس۔ کتا جناب اپنا ہرل کردا جیہڑا نا، اوہ سانوں پین دی کوشش کردا۔ چلو، چلو، چلو۔ بس، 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 بس۔ چل، چل، چل۔ چل۔ تیری گچی توڑ چھڈنی، توں جدوں آنا توں سانوں اپنا تنگ کرنا۔ ایہہ اتے وے یار کافی۔ چل اڈ جا۔ اور پھڑکا ایہنوں لاواں۔ السلام علیکم جی۔ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ لو جی، اسی ایس ویلے بچیاں دے نال پھڑن ڈئے آں کبوتر، تے ایہہ اتے ویکھ سکدے او، ایہہ مجاہد جناب کبوتر پھڑن ڈیا دا۔ تے ویکھنے آں ایہدے کول کبوتر پھڑیا جاندا کہ نہیں۔ دھیان نال پھڑیں۔ دھیان نال، دھیان نال۔ ایہہ ویکھو جناب، پوری سیاست دے نال۔ آہ پھڑ لیا جی۔ ہاں، پھڑ لیا۔ ہاں جی، پھڑ لیا جی۔ تے ایہہ وے جناب طاہرا۔ طاہرا جی، ہور کنے کو کبوتر پھڑے جے؟ تن ہور نیں۔ کتھے؟ آؤ دکھاؤ ساں۔ لو جی، کہن ڈیا تن کبوتر ہور نیں۔ تے ایس جانب جیہڑے نیں نا، اوہ کبوتر اوہنے پھڑے نیں تے اودھر اسی چلنے آں تے ویکھنے آں کبوتر جیہڑے پھڑے نیں اوہ کیسے نیں۔ ایہہ جناب، اک ایہہ دیکھو ہادی نے پھڑیا جے کبوتر، کیا بات ہے۔ ہاں ہادی، کبوتر کھڑنا گھر؟ لے جاتے ہیں۔ چل ٹھیک اے، گھر لے کے چلنے آں۔ تے ایدھروں جناب طاہر جیہڑا نا کبوتر کڈھن ڈیا۔ اوہ اتے جناب، او تیبو صاحب ویکھو، ایہہ کدھر چڑھے جے۔ او تیبیا، کی کرن ڈیا؟ ایہہ جناب اک کبوتر ہے جے۔ ایہہ جنگلی اے؟ دکھا ہاں۔ کیا بات ہے جی، ایہہ دیکھ سکدے او جی، ایہہ جنگلی کبوتر۔ ایہہ پھڑ۔ بڑا زبردست کبوتر ہے جی۔ تے ایہہ کتھوں پھڑے نیں؟ ایہہ آندے نیں ایتھے۔ کدھروں آ جاندے نیں؟ انڈیا چوں تے نہیں آندے کتے؟ ایہدا پتا کر ہو۔ ہادی صاحب، کبوتر تے بڑے زبردست نیں۔ کی کرنا جے ایہناں دا؟ آہ ہے، زبردست۔ آئے ہیں؟ کی کہن ڈئے آ؟ اچھا، نہیں، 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 چھڈدے نہیں۔ ایہہ ویکھو، ایہہ اتے وی جی کبوتر رکھے نیں۔ ایہناں کبوتراں دی مدد دے نال دوسرے جیہڑے نا جنگلی کبوتر اوہ پھڑے جاندے نیں۔ تے ایدھر ہے جناب طیب، طیب ویکھنا کی کرن ڈیا۔ ہاں وی طیب، کی کرن ڈیا؟ اوہ چھت توں کبوتر لاہندے نیں۔ کیہڑی توں؟ ایہہ اتھوں۔ اتے ہے نیں؟ آہو۔ اسی وی آئیے اتے کہ تھلے ای رہیے؟ تھلے رہیے، اتے آ کے ڈگدے آ کتے۔ چل یار، کوئی گل نہیں۔ تے جلدی دکھا۔ ہاں وی طاہریا۔ اوہ کتھوں دی چڑھیا ای؟ اوہ دارے دے اتوں دی چڑھیا۔ ویری گڈ جی۔ تے جلدی آ بھائی، جلدی۔ کبوتر ہور سانوں دکھا کتھے نیں۔ اوہ، آ بھائی، آ تیری مہربانی، توں اوتھے ای رہ، سانوں تیری ضرورت نہیں۔ بس، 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 بس۔ کتا جناب اپنا ہرل کردا جیہڑا نا، اوہ سانوں پین دی کوشش کردا۔ چلو، چلو، چلو۔ بس، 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 بس۔ چل، چل، چل۔ چل۔ تیری گچی توڑ چھڈنی، توں جدوں آنا توں سانوں اپنا تنگ کرنا۔ کی پھڑن ڈئے او؟ مونگ ویکھنے۔ ہے وچ؟ ایہہ چھوٹا جیہا مینڈک جی۔ ایہہ تیراکی کرن ڈیا۔ ایہہ دیکھو، ایہہ ہو گیا جی۔ ہاں طیب، اتارے نہیں توں؟ تے ایتھوں دی چڑھ نا، ایس سائیڈ دی چڑھ۔ اوہ نہیں چڑھیا جاندا۔ اوہدا ہتھ نہیں صحیح آ۔ اچھا۔ چلو ٹھیک ہے، آجو۔ طاہر۔ نہیں پھڑے جان ڈئے تے میں پھڑنا۔ ایہہ اتے وے یار کافی۔ چل اڈ جا۔ اورے پھڑکا، ایہنوں لاواں۔ ایتھے بہہ، ایتھے بہہ۔ ایہہ چٹے نوں، آہو۔ ایتھے بہہ، ایتھے بہہ، ایتھے بہہ۔ آہ اڈ گئے۔ او یار، اوہ آپ ای اڈدا جان ڈیا، آپ ای ایہنوں پھڑنے۔ اوہ بہہ گیا اتے اودھر۔ اوہ اودھروں پھڑ کے لیا فٹافٹ۔ ہادی، بٹے نہ ماریں تے میرے حال تیرا حال کرنے کتے نے۔ تیرا کی کیتا سی؟ مینوں وی اوہنے پے گیا سی۔ مدھول دتا سی؟ آہو۔ ہادی نوں چنگا مدھول۔ کنے ٹیکے لگے سی آ؟ چھ۔ واقعی کہ جھوٹ بولن ڈئے؟ واقعی۔ ہاں وی مجاہد، آئے نہیں؟ ایہہ جی، ایہہ کبوتر اڈن ڈئے نیں، ایہناں نوں ایہناں پھڑنا اے۔ ہاں جاد، کی بنیا ای؟ کتھے نہیں، دکھا ہاں، لیا ہاں۔ لو جی، اتے لین گیا کبوتر پرلی سائیڈ تے، کہندا میں اوہناں نوں جیہڑا نا بڑی حفاظت نال رکھیا تے اوہ میں لے کے آنا تے تہانوں دکھانا واں۔ تے اوہ پرلی سائیڈ تے لین گیا وے، دیکھنے آں جی ہن ایدھر نوں لے کے آندا وے۔ تے اوہ جناب بچیاں نے کافی کبوتر جیہڑے نا پھڑ لئے نیں۔ ایہہ جی، ایہہ دیکھ سکدے او۔ ایس سائیڈ آ، ایدھر آ، ایدھر، ایدھر۔ ایہہ کیہڑا ای، جنگلی آ کہ دوسرا ای اے؟ دوسرا جے، جیہڑا آسماناں تے بند ہوئی جاندا۔ اچھا، اچھا۔ تے کنے پھڑے نیں صبح دے؟ صبح دے کنے پھڑے نیں؟ صبح دے دو اگے تے ہن پھڑے تن۔ اچھا، اچھا۔ چل ایہہ جی چھپڑ دے وچ بگلیاں دا خوبصورت منظر اے۔ بگلے اک جگہ تے بڑے سکون دے نال بیٹھے نیں۔ ایس طرح وی جی۔ تے چھپڑ جیہڑا نا پانی دے نال ایس ویلے فل ہویا اے، نکو نک چھپڑ جیہڑا اے نا اوہ ہو گیا۔ تے اوہ جناب پچھے اوہ ویکھ سکدے او، اودھر جیہڑا نا اوہ چڑھ گیا اپنا طاہر اوپر۔ تے ویکھنے آں جناب طاہر کی کردا، کبوتر اتوں لاہ سکدا کہ نہیں۔ اوکھی گل اے، طاہر پرے تر گئے نیں۔ تے اودھر اوہ طیب جیہڑا نا، اوہ کبوتر پھڑن ڈئے، اوہ پھڑ لیا جی۔ ایدھر لے کے آ، ایدھر لے کے آ۔ ایہہ جناب لے کے آ گیا ایدھر نوں۔ واہ جی واہ۔ کیہڑا کبوتر ای اے؟ جنگلی۔ واہ۔ لو جی، اک ہور جنگلی کبوتر جیہڑا نا، ایہہ پھڑ لیا۔ زبردست جی۔ واقعی یار زبردست کبوتر اے۔ تے ہاں؟ اوتھے سپ سکا جے۔ کی ہویا؟ سپ۔ کتھے سپ؟ او تہاڈا بھلا ہو جے۔ آہ اوہدی سرنگ اوئے۔ نہ ہتھ لا۔ او مچھی۔ مچھی، او مچھی۔ سانوں ڈران ڈیا یار، جھوٹ بولدا۔ ایہہ لے، ایہہ پھڑ لے۔ او مچھی ہی تاریا۔ مچھی دا پر سی۔ برادر میں اوتھے بنو۔ لو جی، بچیاں دے نال کبوتر پھڑے نیں، بڑا مزہ آیا۔ تہانوں کیسا لگا کمنٹ باکس دے وچ دسنا اے۔ تے ویڈیو نوں لائک کرنا نہیں بھلنا، شیئر کرنا نہیں بھلنا۔ تے ایہدے نال ای میری اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔